سامعین کرام، رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ، اے ایمان والو اللہ دی بارگاہ توبہ کریا کرو، توبوا الی اللہ، اللہ دی بارگاہ توبہ کرو۔ اے میرے اللہ توبہ دا کی معنی ہے؟ کملی والے آقا فرماندے نے اللہ دی طرف رجوع کرنا، اللہ دی طرف اپنی لولا دینا، اللہ دے نال اپنا رابطہ بحال کر لینا، اللہ دے نال اپنا کانٹیکٹ جوڑ لینا، اپنے گناہاں نو سامنے رکھ جاؤ یا اللہ دی بارگاہ چ التجا کرنا۔ اے میرے اللہ جانے انجانے دے اندر جو بھی غلطی ہو گئی، زمانہ ماضی دے اندر میرے کولوں جو گناہ ہو گئے، زمانہ ماضی دے اندر جو میرے کولوں تیریاں نافرمانی ہو گئیاں، اے میرے اللہ ہن میں بھول کر کے جو بھی گناہ کردا رہا، ہن میں تیری بارگاہ چ آ گیا، تیرے تو علاوہ گناہ معاف کرن والا کوئی نہیں، تیرے تو سوا میرے گناہاں دے دفتراں نو دھون والا کوئی نہیں۔ اے میرے اللہ میں تیری بارگاہ اج توبہ کردا واں، اج توبہ دا سوالی بن کے آیا واں۔ اے میرے اللہ تیری توبہ دا دروازہ کھلیا وے کر کے اج میں تیری بارگاہ دے اندر آ گیا۔ اے میرے اللہ تیرے تو سوا معاف کرن والا کوئی نہیں۔ جس ویلے بندہ رب دی بارگاہ چ التجا کردا ہے، توبہ کردا ہے اللہ دی بارگاہ تے رب کائنات دے پیارے حبیب ارشاد فرماندے ہیں اگر بندہ توبہ کرے تے اللہ معاف نہ کرے انج ہو نہیں سکدا۔ اللہ ضرور بے ضرور معاف کردا ہے، لیکن شرط اے وے کہ آئندہ او دوبارہ گناہ کرنے دا ارادہ کرے، آئندہ او گناہ نہ کرنے دا ارادہ ہوئے کہ آج تو بعد گناہ کدی نہیں کراں گا، آج تو بعد اس گناہ ول نہیں جاواں گا۔ اپنے دل دے اندر سچا ارادہ رکھ کے اللہ دی بارگاہ توبہ کرے۔ کیسی توبہ؟ فرمایا توبۃ نصوحا، پکی توبہ، ایسی توبہ اس توبہ تو بعد دوبارہ گناہ نہ ہوئے، ایسی توبہ جس وقت کرے گا، ایسی توبہ جس وقت کرے گا رب کائنات او دے سارے گناہ معاف فرما دے گا۔ ربکم من یکفر عنکم سیئاتکم، رب کائنات فرماندا ہے جس وقت تسی او جئی توبہ میری بارگاہ کرو گے میں رب تواڈے نال وعدہ کردا میں رب تواڈے سارے گناہ معاف فرما دیاں گا۔ اے سامعین کرام ایک کملی والے آقا دا صدقہ ہے، وگرنہ موسیٰ علیہ السلام دی امت دیواری آئی، موسیٰ علیہ السلام دی امت دی توبہ دیواری آئی، انہوں نے بخشش دی خاطر موسیٰ علیہ السلام دی کول آئے کہ اے اللہ دے نبی اللہ دی بارگاہ چ التجا کرو، ساڈے کولوں گناہ ہو گیا، اسی اپنے گناہاں دی معافی چاہندے ہاں۔ رب کائنات نے فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَٰلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ سامعین کرام توجہ دنال سماعت کرنا، موسیٰ علیہ السلام دی امت آئی، موسیٰ علیہ السلام دی کول اے اللہ دے نبی اللہ دی بارگاہ چ التجا کرو، اسی اپنے گناہاں دی معافی چاہندے ہاں۔ اللہ اکبر، جس وقت موسیٰ علیہ السلام دی قوم آئی موسیٰ علیہ السلام دی کول، اتھوں آواز آئی اے پیارے پیارے موسیٰ انہاں نو کہ ایک دوجے نو قتل کرن، ایک دوجے دیاں گردناں اڑان، ایک دوسرے نو قتل کرن، آپس دے اندر جنگ و جدال کرن، ایک دوسرے دیاں گردناں اڑان۔ اللہ اکبر، جس وقت ایک دوسرے نو قتل کرن گے تے میں رب انہاں دے سارے گناہ معاف فرما دیاں گا، میں رب انہاں دے ساری پچھلے گناہ معاف فرما دیاں گا۔ لیکن ساڈی واری آئی، امت محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی تے اللہ نے انج نہیں فرمایا ایک دوسرے نال لڑائی کرو، ایک دوسرے نو قتل کرو، بلکہ رب کائنات نے فرمایا اے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی امت تسی سچے دل دے نال میری بارگاہ دے اندر آ جاؤ، آن کر کے سچے دل دے نال معافی منگو۔ جس وقت تسی سچے دل دے نال معافی منگو گے میں رب تواڈے اگلے پچھلے سارے گناہ معاف فرما دے۔ اللہ اکبر، جس وقت ربی کائنات نے شیطان نو جنت چوں باہر کڈیا، شیطان نو جنت چوں باہر کڈیا تے شیطان انسان دی وجہ دے نال جنت چوں باہر نکلیا تے اے شیطان ربی کائنات دی بارگاہ کہن لگیا اے میرے اللہ اس انسان دی وجہ دے نال میں جنت چوں نکلیا، اس انسان دی وجہ دے نال میں جنت چوں باہر نکلیا، ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرهم شاکرین۔
شیطان کہنے لگیا میرے اللہ انسان دی وجہ نال میں جنت چوں باہر نکلیا، میں انہاں نوں اتنا گمراہ کراں گا، انہاں دے سامنے بھی آواں گا، انہاں دے پیچھے بھی آواں گا، انہاں دے سجے بھی آواں گا، انہاں دے کھبے بھی آواں گا، سارے پاسوں آن کر کے گمراہی دا جال بچھاواں گا، جال بچھا کے انہاں نوں اس جال دے اندر پھسا لیاں گا، پھسا کر کے انہاں نوں گمراہی دی دلدل وچ پھسا دیاں گا۔ رب کائنات نے فرمایا جا تو جو مرضی کر، لیکن دو سائیڈاں پھر بھی تیرے کولوں رہ گئیاں، چار سائیڈاں تُد لے لئیاں، دو سائیڈاں تیرے کولوں رہ گئیاں۔ شیطان کہنے لگے یا میرے اللہ کیڑیاں دو سائیڈاں رہ گئیاں؟ رب کائنات نے فرمایا اتلی تے تھرلی سائیڈ اے دو میں تیرے کولوں رہ گئیاں۔ جس وقت تو اے شیطان بندے نوں اپنے جال دے اندر پھسا کے گمراہ کرے گا، او بندہ میری بارگاہ چ آ جائے گا، اپنی جبین نیاز زمین تے جھکاوے گا، اپنی سر سجدے دے اندر رکھے گا تے رکھ کر کے کہے گا سبحان ربی الاعلی، اللہ اکبر کہے گا سبحان ربی الاعلی، اے میرے اللہ میرے کولوں غلطی ہو گئی، مینوں معاف کر دے، مینوں پتہ نہیں آیا، میں شیطان دے بہکاوے دے اندر آ گیا۔ رب کائنات نے فرمایا اے شیطان تو چما پاسوں جال مار کے گمراہ کرے گا، او بندہ سر سجدے دے اندر رکھ کے میرے کولوں معافی منگے گا، میں رب او دے سارے گناہاں نوں پھر بھی معاف فرما دوں۔ شیطان کہنے لگیا یا میرے اللہ اتلے دا کی مطلب ہویا؟ فرمایا دنیا کے اندر کچھ ایسے لوگ بھی ہون گے جڑے سجدہ نہیں کر سکن گے کسی بیماری دی وجہ دے نال، کسی عرضے دی وجہ دے نال، اور جس وقت ہاتھ اٹھا کر کے میری بارگاہ چ التجا کرن گے اے میرے اللہ میری بخشش فرما دے، اے میرے اللہ میرے گناہاں دی معافی فرما دے۔ رب کائنات نے فرمایا سچے دل دے نال جس وقت معافی منگے گا میں اس وقت بھی معاف فرما دیاں گا۔ اور رب کائنات نے سونے محمد صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال اتنا کرم فرمایا، اے بندے خدا اتنا کرم فرمایا، اتنا کرم فرمایا، فرمایا اگر دن دے اندر 70 مرتبہ بھی گناہ ہو جائے 70 مرتبہ آن کر کے معافی مانگ رب کائنات پھر بھی تینوں معاف فرماندا رہے گا۔ توبہ دا دروازہ کھلیا، توبہ دا دروازہ کھلیا، کس وقت تک؟ جس وقت تک روح نہیں نکلی، روح دے نکلنے تک۔ اور بعض روایات کے اندر آیا کہ روح اس جگہ دے اندر اٹک گئی جس نو نرخرا کہندے نے، اللہ اکبر، روح نکل دی اس جگہ تے اٹک گئی، روح اس جگہ تے پہنچائی تے اس وقت بندے نے معافی منگ لئی، اللہ اکبر۔ کملی والے آقا دے غلام اور روایات دے اندر آندا ہے اگر اس وقت بھی توبہ کر لوے تے رب اس وقت بھی گناہ معاف فرما دے، اللہ اکبر، اس وقت بھی اگر توبہ کر لوے اس وقت بھی رب کائنات معاف فرما دیندا ہے۔ توبہ دا دروازہ ہر ویلے کھلیا، اسی واسطے شاعر کہندا ہے رحمت دا دریا الہی تے ہر دم بگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا۔ اور اگر رب کائنات نے ساڑھے عملہ وال دیکھنا شروع کر دیتے ہیں ساڑھے پلے کچھ بھی نہیں، اللہ اکبر، تے خطہ پٹوار عظیم بزرگ آپ فرماندے نے عدل کرتا تھر تھر کم من تے اچیا شانہ والے تے فضل کرتا بخشے جاسن اوے میں برگے منہ کالے۔ اس واسطے ہر وقت اللہ دی بارگاہ توبہ استغفار کرنا چاہیے، اور انج ہو نہیں سکتا کہ بندہ سچے دل نال معافی منگے تے اللہ معاف نہ کرے، انج نہیں ہو سکتا، نہیں بندہ سچے دل نال آ جائے اللہ دی بارگاہ تے رب کائنات فرشتیاں نوں پوچھدا ہے فرشتیو کیوں آیا ہے؟ یا اللہ گناہاں دی معافی واسطے آیا ہے، اور کسی ڈر تے کیوں نہیں گیا؟ یا اللہ اس نوں پتہ تیرے تو سوا گناہ معاف کرن والا کوئی نہیں۔ اللہ رب کائنات فرماندا فرشتیو اے او انسان ہے جس دے متعلق تسی کہندے سو یا اللہ اس نو نہ بنا، اس نو نہ بنا، اے قتل و غارت کرے گا، اے خون ریزیاں کرے گا، اے فتنہ تے فساد کرے گا، اس نو نہ بنا۔ توانوں میں نہیں آکھیا سی انی عالم ما لا تعلمون، جو میں جاندا ہاں تسی نہیں جاندے۔
اور جس وقت کوئی بندہ توبہ کردا ہے نا، کوئی بندہ، رب کائنات کو بڑی خوشی ہوندی ہے، بڑی خوشی ہوندی ہے کہ میرا بندہ میری بارگاہ چ آ گیا ہے، میری بارگاہ چ آ گیا ہے، میری بارگاہ چ آ گیا۔ پھر رب کائنات فرماندا فرشتو گواہ ہو جاؤ، اے میری بارگاہ چ آ گیا ہے، مینوں خالی نہیں موڑنا، اینوں چولیاں بھر کے عطا فرماواں گا، تسی سارے گواہ ہو جاؤ، میرے سارے گناہ معاف فرما دیتے ہیں۔ اور پھر اپنی قسمت تے ناز کرو۔ ہر بندے نال دو فرشتے ہیں، ایک سجے موڑے تے ایک کھبے موڑے تے، ہاں جی، ایک نیکیاں لکھدا ہے ایک برائیاں لکھدا ہے۔ ویسے دو مشہور ہوں، ویسے ہر بندے نال بعض روایات 100 بھی آیا ہے، 200 بھی آیا، 540 فرشتہ بھی آیا، ہر بندے نال 540 فرشتہ سیکورٹی گارڈ ہر وقت رہندا ہے۔ لیکن دو فرشتے جڑے مشہور ہیں، بندہ مردا ہے تے انہاں دی ڈیوٹی ختم، بندہ مر گیا ڈیوٹی ختم، ظاہر ہے ہن بندے نے نیکیاں کرنیاں کوئی نہیں، جی نیکیاں والا نیکیاں لکھ، گناہ کرنے کوئی نہیں، جے گناہ والا گناہ لکھے کوئی نہیں۔ اور فرشتے رب دی بارگاہ چلتے جا کر دیں توجہ ہے جی، توجہ ہے سارے دی، گج کیا کو سبحان اللہ۔ فرشتے کہندے یا اللہ ساری ڈیوٹی ختم، تے فرشتوں کی کرنا چاہیے؟ تہاڈی ڈیوٹی مک گئی ہے، یا اللہ سانو آسمان تے بلا لے، خیر ہوے کیوں؟ یا اللہ اسی دل کھول کے تیری عبادت کرنا چاہندے ہاں، ہونے تک اسی ڈیوٹی وچ مصروف ہیں، ڈیوٹی دے اندر مصروف ہیں۔ اللہ فرماندا آسمان تے جگہ کوئی نہیں، یا اللہ زمین تے جگہ چاہ دے، اللہ فرماندا زمین تے بھی جگہ کوئی نہیں، یا اللہ ہوا دے اندر کوئی جگہ چاہ دے، اللہ فرماندا ہوا بھی جگہ کوئی نہیں، یا اللہ پھر کیڑے پاسے جائیے؟ فرما سونے محمد دے غلام دی قبر تے کھڑے ہو جاؤ۔ تختاوی شریف کی روایت ہے، کتاب میرے کول موجود ہے، اللہ رب کائنات فرماندا ہے اسی بندے دی قبر تے کھڑے ہو جاؤ، کہ یا اللہ کی کراں؟ فرما ایک سر والے پاسے کھڑا ہو جائے، دوجا پیر والے پاسے کھڑا ہو جائے، تو یا اللہ پھر فرما قیامت تک سونے محمد دے غلام واسطے بخشش دیا میری بارگاہ چ دعاواں منگدے رہو۔ اللہ دا فرشتہ دے بس ساڈے واسطے دعاواں منگاندا ہے، پھر او فرشتے جنہاں نے رب دا عرش اٹھایا ہے او ہر وقت ساڈے واسطے دعا کردے نے، ہر وقت دعا کردے نے، یا اللہ سونے محمد دی امت دی بخشش فرما دے۔ اسانو اپنی قسمت تے ناز کرنا چاہیے کہ رب کائنات ساڈے واسطے فرشتے مقرر کیتے ہوئے نے جڑے ہر لمحہ اساں گناہگاراں دے واسطے بخشش دیاں دعاواں منگدے رہندے نے۔ اسانو بھی چاہیے اسی بھی رب دی بارگاہ دعا کراں، اسی بھی دعا کراں کہ یا اللہ ساڈی بخشش فرما دے۔ تنہائی دے عالم دے اندر رو کر کے رب دی بارگاہ چلتے جا کرو، مولا گناہاں دی معافی چاہ دے، تیرے تو سوا معاف کرنے والا کوئی نہیں۔ اللہ دی عزت دی قسم ہے جس وقت تسی اللہ دی بارگاہ توبہ کرسو رب تواڈے دل نو بھی سکون عطا فرما دے گا، تواڈے دل نو بھی سکون مل جائے گا۔ اس وقت تانوں مزہ آئے گا یار توبہ دے اندر اتنا مزہ رب نے رکھیا، اتنا مزہ توبہ دے اندر، پھر تواڈا دل کرے گا یار میں ہر ویلے ہر لمحہ سجدے دے اندر سر رکھ کے رب دے نال مناجات کراں۔ کیوں؟ جس ویلے رب دے نال کانٹیکٹ کیویں سر سجدے چ رکھو تے تار مل جاندی ہے، آٹومیٹک تار مل جاندی ہے، نمبر ڈائل کرن دی ضرورت بھی کوئی نہیں، بس سر صرف سجدے دے اندر رکھن دی ضرورت ہے تے کہو سبحان ربی الاعلی، آٹومیٹک رابطہ جڑ جاندا ہے۔ پھر رب کہندا ہے مانگو میرا بندیا کی منگدا ہے، پھر جو بندہ منگے رب کائنات اس بندے نو عطا فرما دیندا ہے۔ اللہ تعالی جو کچھ بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرمائے۔